والدہ نے نا تیری ماں نے 9 ماہ تک تیرے اپنے پیٹ اندر اٹھایا ہے حضرت جی تیرا وزن بھی اٹھایا اپنی خوراک دے ذریعے تینوں اللہ پاک دے حکم نال خوراک بھی پہنچام دی رہی ہے فرمایا واہ اپنی والدہ دے سے سانو یاد رکھنا ہے اپنے والدین دی شکر گزاری کرنی ہے اپنے والدین نال نیکی کرنی ہے اپنی ماں نال پیار کرنا ہے اپنی ماں نال محبت کرنی ہے حضرت جی اگلی آیا مبارک اندر یہ دینا جڑا واقعہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھے تے مسلمان ہو گئے ماں کے دیئے وے میں پتراؤ میں تپے بیٹی مار جاؤں گی یا مصطفیٰ علیہ السلام دا کلمہ چھوڑ دے یا ماں رکھ لے یا سونا مصطفیٰ رکھ لے حضرت سعد بڑے پیار نال ماں جی نو سمجھا رہے نے ماں جی مصطفیٰ دا ساتھ تے نہیں چھوٹ سکتا پوری دنیا چھوٹ سکتی ہے اینج کیا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے سعد کیا سونے اماں میری جے تو سووری مر جاوے سووری پھر زندہ ہووے تے منو کلمہ ہی پڑھ دی پاوے حضرت صاحب دا پیار جوش اندر آئے حضرت صاحب نے 2 ٹوک بات سنا دی دیئے مصطفیٰ علیہ السلام نے بلایا فرمایا سعد اللہ پاک نے قرآن نازل فرما دیتا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا صاحب ماں دی خدمت تیرے فرد دے واجب اونی دیر تک واجب جب تک اسلام تو پھرن تو نہ کہہ دے اسلام دے معاملے دے اندر تو ماں دی تابعہ داری نہیں کرنی اونج ماں دی فرما برداری ضرور کرنی ہے اونج ماں دی خدمت گزاری ضرور کرنی ہے اونج ماں دی شکر گزاری ضرور کرنی ہے اون ماں نال پیار درجی مصطفیٰ علیہ السلام نے سبق دیتا ہے کہ ماں نال پیار ضروری ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نا انہاں دے دل اندر مصطفیٰ دا پیار بڑا زیادہ سی حضرت جی تیرے تے میرے دل اندر پیار مصطفیٰ علیہ السلام دا اس لیول دا نہیں نہ ہو حضرت ابو ہریرہ آئے مصطفیٰ علیہ السلام دی مجلس چاہ کے بیٹھ گئے آقا جی منو اجازت دیو نا میں اپنی ماں نو قتل کر دیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ متغیر ہو یاد ہے کہ ابو ہریرہ کیویں دیاں گلاں کرنا ہے میں تے قتل و غارت مٹانا آیا میں تے قتل و غارت مٹانا آیا امن تے سکون دا پیغام لے کے آیا تینوں پتہ نہیں کہ اللہ پاک نے رحمت للعالمین بنا کے بھیجے تینوں پتہ نہیں کہ اللہ پاک نے منو فبما رحمت من اللہ لنت لهم اللہ پاک نے خلق عظیم دا مالک بنایا ہے آکے ابو ہریرہ کہنے لگے نے آقا جی میری ماں دونوں گالاں کٹ دیے میرے کولوں برداشت نہیں ہوندا میرے کولوں سنیا نہیں جاندا پھر انج کرو کہ میری ماں واسطے دعائی کر دیو نا مصطفیٰ نو گالاں نکالیاں نے ماں مسلمان نہیں ہے پھر بھی فرمایا ابو ہریرہ ماں نال انج نہیں ہو کریدا ماں نال پیار کریدا ہے حضرت جی میں جدوں میڈیا دی خبراں ویکھنا نا فلاں نے اپنی ماں نو اس وجہ تو قتل کر دیتا اے پچھلے جڑا 2-3 سال قبل دے واقعہ ہے مرید کے دے اندر ماں کہن لگی وے پتر آج مکان نا میرا دل کرد ہے مکان فروخت کر کے میں اللہ دا کر ویکھاواں میں بیت اللہ دیاں زیارتاں کراواں بیٹے نو خدشہ ہو گیا تے ظالم نے اس مکان دی فروخت دے ڈر اندر اپنی ماں دا سکی ماں دا قتل کر کے تے حضرت جی اپنا جڑا او مکان اپنے نام کر لیا ہے حضرت صاحب اے بھی تے واقعہ ویکھن چاہیے نا ماں تے پھر ماں ہی ہویا کر دیے نا ایک ظالم نے جنوبی پنجاب دے اندر
اپنی سگی ماں نو تندور بالدے دے اندر دھکا دے دیتا تاکہ جل جائے گی تے جڑا معاملہ ختم ہو جائے گا۔ حضرت جی جدو ماں بچ گئی ہے نا عدالت دے اندر ماں دے بیان واسطے لے کے جایا گیا تے ماں بول کے کہن لگی ہے او جج صاحب و وکیلو سارے سن لو، میرے بیٹے نے مینوں دھکا نہیں دیتا، میرا پیر پھسلیا تے میں آپ ہی اندر گرن لگی صاحب۔ حضرت جی ماں دا دے ممتا ہویا گھر دیئے، ماں دا دے پیار ہویا گھر دائے۔ حضرت جی میں دے بات کرانگا بڑے طریقے دے نال سمجھام دی کوشش کرانگا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلے اپنی ماں دی مجڑا پیار ضروری ہے، ماں دی محبت ضروری ہے۔ دنیا تے اتے سب نالوں زیادہ اگر عزت دے قابل ہے تے تیری ماں ہے، زیادہ پیار دے قابل ہے تے تیری ماں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لام دیو شخص مصطفیٰ علیہ السلام نے ان گھر کے ممبر دی سیڑھی دے قدم رکھے ہیں، جبرائیل علیہ السلام اللہ پاک نے اسمان تو بھیج دیتا ہے، فرمایا لعنت و شخص لعنتیو شخص جدی زندگی جنو اپنے والدین مل جان دے والدین دی قدر نہ کرے، والدین مل جان دے والدین نل پیار نہ کرے، ماں لب جان دے ماپیاں دی خدمتہ نہ کرے، جنت لب جائے دے جنت نال پیار ہی نہ کرے۔ حضرت جی بندہ ساری زندگی نمازاں پڑھ دے اللہ میں جنت لینی ہے، بندہ ساری زندگی عبادات کر دے ریاضات کر دے، بندہ ساری زندگی صدقات کر دے خیرات کر دے، اللہ میں جنت لینا چاہنا ہوں، اللہ فرمان دے لے بندیا جنت تیرے ماپیاں دے